محمد رب صل على محمد و آل محمد صلوات اللهم سب تو پہلے دعا ہے کہ مولا کائنات میرے بزرگ بھائیاں دا اے فرش عزا بچھایا پہلے ذاکر تو گھن کے آخری ذاکر تک اور تسا مومنین مومنات دا ٹر آیا مولا اپنی بارگاہ چ منظور تے مقبول فرماوے ایک دعا واسطے پرچی آئی پئی ہے محمد رمضان بیمار ہے بیمار کربلا دا صدقہ مولاؤں کو صحت دے وے تے محمد اویس گاڑی بیمار ہے دعا کرے سو مولا کائنات او کو شفا دے وے آل محمد دا صدقہ او جتنا نیاز فرسی اندے سالو دے سی جڑی شاید دل تے عقیدہ نہ ہووے میں او لفظ لب تے سجایا کدا نہیں نیاز حسین جڑی شاید دل تے عقیدہ نہ ہووے میں او لفظ لب تے سجایا کدا نہیں وظیفہ حق مرتضی شیر یزدہ ضمیر اچ جو رچ گئے بھلایا کدا نہیں عقیدت دی مسجد دے ممبر تے کھڑ تے کرائے دا مؤذن ٹکایا کدا نہیں اول تا میرے سر تے پنج تن دا صدقہ جرات کر کے کوئی اوکھ آیا کدا نہیں بل فرض بھول کے بھی کوئی اوکھ آ گئے تے غازی دے بابے اڑایا کدا نہیں یا علی عدل تو گھن کے حشر تلا کے موالیاں کو نہ چین راسی عدل تو گھن کے حشر تلا کے موالیاں کو نہ چین راسی جب تک یزیدیت ہے حسینیت اے بین راسی قاتل و غارت تے جھگڑے جھیڑے چل دی ایمیں ترین راسی کرو نہ جتنا عروج پکڑے حسین ایمیں حسین راسی یال اعوذ باللہ من الشیطان بسم اللہ الرحمن الرحیم صلوات اللہم صلی اللہ رات پونج سجایا چار ربیع الاول حسین دی زخمی دی وفات رات پونج سجایا دے اکھیاں دی کتا زخمی بین سوالے او نا دور منگ دی میرا چان ویرون من بین اجڑی دی گالے بسم اللہ میں نو کرا رات پونج سجایا دے اکھیاں دی تے کتا زخمی بین سوالے او نا دور منگ دی میرا چان ویرون من بین اجڑی دی گالے میں کون سر منگوا دے بابے دا تے میرا عابد بچان محالے میں تھک پیا انہاں قیداں تو لگی ویسا پیو دے رات پونج سجایا دے اکھیاں دی رات پونج سجایا دے اکھیاں دی تے کیتا زخمی بین سوالے دور نہ منگ دی میرا چان ویرون من بین اجڑی دی گال جناب سجادہ دے آکھنا کے چاندی ہے رو کے آدھی ہے میں کو سر منگوا دے بابے دا
ते मेरा आबेद बचाल माले मैं थक भैया इना कैदा तू लगी वैसा पिऊ दे